السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردے آں سارے بھرا خیر تے نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ تے اج اسی جناب موجود آں ڈیرے تے، کم شم کردے پئے سی۔ میں سوچیا ولاگ وی سٹارٹ کر دینا، تہانوں دکھائیے کہ اج دے دن دی کی اپڈیٹ اے۔ اپڈیٹ کیہڑی ہونی اے کہ جس طرح کہ تہانوں پتہ اے ہن موسم چلدا پیا، مونجیاں پکیاں ہوئیاں نیں ماشاءاللہ، مونجیاں دی جیہڑی اے واڈھی شروع ہو گئی اے، پھنڈائی شروع ہو گئی اے۔ تے آپاں وی جیہڑا اللہ پاک نے کرم کیتا، اپنی جیہڑی مونجی اوہ پک گئی اے تے مونجی نوں ہتھ لا دتا تے مونجی پھنڈدے پئے آں۔ میں سوچیا تہاڈے نال وی شیئر کر دئیے۔ ولاگ نوں اینڈ تک لازمی دیکھیا کرو تے سپورٹ کریا کرو، تھوڑی سپورٹ دی ضرورت اے۔ تے لو جی، اس ٹائم موجود آں مونجی دے پڑ تے، تے مونجی جیہڑی اے اپنی پھنڈی جا رہی اے۔ تے بندہ اک ای لگا ہویا، وگھا مونجی دا جیہڑا اے پھنڈی رہیا۔ تے مونجی ایتکی بڑا مسئلہ خراب ہویا مونجی دا، کیونکہ جیہڑا مونجی نوں پے گئی بیماری تے مونجی ساری ڈگ گئی اے۔ آپاں جیہڑا پرالی کھلاردے پئے آں سویرے ایتھے اس جگہ تے جتھے ایہہ پرالی پئی، ہن تھوڑی جیہی رہ گئی۔ سویرے ایتھے واہوا ڈھگ لگا ہویا سی تے آپاں ایہہ ویکھ سکدے او ساری پرالی جیہڑی اے لائناں وچ۔ دسو لائناں صحیح لگیاں نیں کہ غلط لگیاں نیں؟ لائناں وی ساری کھلار دتی اے تے پتلی پتلی کھلاری اے۔ تے ادھر پئی اے داتری۔ لو جی، آہ داتری اے جی، زمینداروں کا اوزار، ہتھیار۔ تے ادھر منجا پیا، راتی مونجی کول پینا پیندا، کیونکہ کوئی پتہ نہیں کوئی بورا وی اک بھر کے لے جاوے تے بس فیر اوہ وی رج ہو جاندا۔ ایہہ پرالی جیہڑی اے، ایہہ پرسوں دی ایتھے سٹی ہوئی اے، سکدی پئی اے، میں سک گئی اے۔ ایہہ آلی پرالی جیہڑی پہلے کھلاری سی، ایہہ سک گئی اے ساری۔ تے ایہہ ادھر پرالی جیہڑی اسی ہن کھلاردے پئے آں، ایہہ تقریباً ساری پرالی میں کھلار دتی اے۔ تھوڑی جیہی پرالی رہ گئی اے۔ ایہہ دیکھو جی، آہ جیہڑے تھبے پئے نیں، ایہہ اوتھوں چک کے پہلے ایتھے لیاندے نیں کہ تھبیاں نال فیر ایتھے ذرا نیڑے نیڑے کر لئی اے ساری۔ ہن تھوڑی تھوڑی کر کے، جیویں ایہہ لائناں وچ پرالی کھلاری ہوئی اے، اس طرح لائناں وچ ایہنوں کھلاراں گے۔ تے اج واہوا کم شم واہوا سی، سویر دے لگے ہوئے آں کم اپنا کرن۔ تے میں سوچیا تہاڈے نال شیئر کر دئیے، تہانوں دکھائیے۔ پانی شانی لایا ہویا سی پٹھیاں نوں، اپنے نوں پانی لایا اج۔ ایہہ آ گیا اپنا جناب سرھوں تے جوار۔ ایہہ جیہڑا ایہدے وچ سرھوں سٹی سی، کیونکہ سرھوں شرھوں میں کہیا واہوا ہو جائے۔ تے ادھر لگ گیا پٹھیاں نوں پانی۔ ایہہ جیہڑے پٹھے نیں برسیم دے، جیہڑے پچھلے ولاگ تہانوں دکھایا سی، اوہ پٹھے آپاں گڈ دتے نیں۔ تے پٹھے ویکھو ماشاءاللہ ہن واہوا جم گئے نیں، چنگے سوتردے پئے۔ رب خیر کرے، خیر دی لوڑ اے، ڈنگراں نوں کھانے نصیب ہون۔ تے واہوا محنت دیکھو، محنت دی ایہہ ہوندا محنت دا صلہ۔ اللہ پاک کسے دی محنت نہیں رکھدا، محنت کریے تے کم شم سارے سدھے ہو جاندے نیں۔ تے ادھر اج آپاں پٹھے گڈے نیں، ایہہ والے پٹھے اج گڈے نیں، ایہہ جتھے پرندے بیٹھے نیں ایتھے، کیونکہ برسیم دا چھٹا دتا اے۔ تے اس وجہ توں ایتھے اج ایہہ جیہڑے دو کلاناں پٹھے اج گڈے نیں، ایہہ جیہڑیاں دو کلاناں نیں ایہہ ہفتہ کُ پہلے گڈیاں سی۔ تے ایہہ جیہڑے نیں ایہہ تہانوں پتہ ای اے، پچھلے ولاگ وچ تہانوں دکھایا سی کہ جس ٹائم اسی پٹھے گڈے سی۔ تے ایہہ جیہڑیاں دو کلاناں سی، ایہدے وچ تہانوں پتہ اپنی جوار سی، تے جوار دی وڈھ وچ اسی ایتھے گڈنی سی کنک۔ میں سوچیا تھوڑا چھٹا دے دینے آں اپنے دا، سرھوں دا، تے سرسوں دا چھٹا دے دتا اے، وچ کوئی بوٹے جوار دے وی ہو گئے نیں۔ تے چلو کم دے گا، کوئی دیہاڑے نکل جان گے ڈنگراں دا۔ اج توں 4-5 دن پہلے، ہفتہ، تقریباً ہفتہ 10 دن پہلے کر لو، تے آلے دوالے سارے ادھر جدھر جدھر میں کیمرہ گھما رہیا، آلے دوالے سارے مونجیاں کھڑیاں سی بڑیاں خوشحالی وچ۔ تے ہن ویکھو سارا نا چار چفیرے رڑا میدان نظر آ رہیا ہر پاسے۔ ادھر چاچا شکیل دی مونجی جیہڑی اے اوہ وی وڈھی گئی اے۔ تے واہ واہ جناب، آہ ویکھ سکدے او پرالی اوہدی کھلری اے، کیونکہ چاچے نے وڈھائی اے مشین دے نال مونجی جیہڑی اے۔ ادھر مونجی جیہڑی اے، ایہہ تہانوں سامنے نظر آ رہی اے، ایہہ اپنے تائے دی اے۔ تے تایا تے ساڈا اللہ نوں پیارا ہو گیا، تے باقی اللہ پاک اوہناں نوں مغفرت اوہناں دی کرے۔ تے باقی ہن تائے دا منڈا شنڈا جیہڑا اپنا کم کردا، تے ایہہ وی اوہناں نے وی مشین نال وڈھائی اے۔ تے ایہہ مشین دی کھلاری ہوئی اے، ویکھ سکدے او، تے ایہہ ہتھاں دی کھلاری ہوئی ویکھ سکدے او۔ اس وجہ توں کہندے نیں کہ جیہڑا مزدور دا ہتھ ہوندا اے، اوہ جیہڑا کم کردا اے، اوہ مشین نہیں کر سکدی۔ باقی اج جدید دور آ گیا، مشیناں دا دور آ گیا، تے بندے سارے مشینی کم کرن لگ گئے نیں، تے وقت جیہڑا بڑا ڈاہڈا۔ باقی کوئی نہیں، رب خیر کرے گا۔ آپاں جیہڑا مونجی پھنڈدے پئے آں تے پرالی اپنی کھلاری جاندے آں نالو نال، کیونکہ زمی ہلے وتر وچ، جلدی جلدی پرالی کھلاراں گے سکا کے، اس توں بعد جیہڑا اپنا پرالی بنھاں گے، بنھ کے اپنے ڈنگراں واسطے ڈیرے تے جوڑ لاں گے، ڈنگراں نوں کم آئے گی۔ تے ایدھر آ گیا ڈرم۔ ڈرم جیہڑا کئی بندیاں نے مٹی دی بنائی ہوندی اے، اس توں بعد جگہ جتھے مونجی پھنڈدے نیں، کئی بندیاں نے کجھ رکھیا ہوندا، پر آپاں رکھیا ڈرم۔ ڈرم واہوا نازک حالت دا ای اے، بہرحال کوئی نئیں، اپنا کم چلا رہیا۔ تے ڈرم دے اُتے جناب جیہڑا نا مونجی پھنڈدے آں تے مونجی اللہ خیر رکھے، خیر دی لوڑ اے، واہوا فٹ جا رہی اے۔ تے ایدھر آ گیا اپنا جیہڑا بندہ ساڈی مونجی پھنڈدا پیا، آہ آ رہیا۔ آ چوپ لا، چوپ لا گنے۔ تینوں گنے چوپنے نوں کہیا کہ تینوں آکھیا مونجی پھنڈ لے، توں گنے چوپی جانا؟ ایہہ ہن اپنی مرضی اے تے جنے دن میرا دل کرنا میں اونے دن میں پھنڈنی اے۔ وجہ؟ تھک گیا۔ لو جی، آہ بندہ کہندا جی ایہہ میری ملکیت اے، میں کلا بندہ تے وگھا مینوں جناب سونپیا ہویا۔ تے کہندا ہن ایہہ میری ملکیت اے، میرا دل جنے دناں چ میں کرے گا اونے دناں چ میں پھنڈاں گا۔ تے باقی کوئی نئیں، ایہدی وی مرضی اے۔ تے ایہہ ویکھو جی۔ اپنی اے جی ساری، جو دل کیتا اودوں مکا رہے، لمبڑاں نے کھول دتی اے سانوں۔ ٹینشن نئیں اے۔ گنا کتھوں لیا جی؟ گنا لمبڑاں دے کماد چوں۔ ساڈا کماد نئیں اے، اوہ مل لیا اساں۔ چلو ہن تے تہاڈا ای اے نا جی، مل لیا تے۔ لو جی، آہ بندہ جیہڑا آہ مونجی اپنی پھنڈدا پیا تے اپنے پنڈ دا ای اے، نال گوانڈھی اے، اوہ سامنے دا گھر اے۔ واہوا جی، سارے گھر ایہدے ای نیں جیہڑے جیہڑے نظر آ رہے نیں۔ ہاں۔ تے اپنا گوانڈھی اے منڈا، واہوا محنتی اے۔ دیکھو جی، آہ جیہڑی مونجی پھنڈی ہوئی اے، ایہہ جنی جگہ تہانوں نظر آ رہی اے، کلے بندے نے پھنڈی اے۔ باقی کوئی نئیں، رب ایہنوں وی ہمت دیوے تے سانوں وی ہمت دیوے، اسیں وی پرالی اپنی نال نال کھلاری جائیے۔ باقی تسیں ویکھو پرالی کنی سوہنی کھلری ہوئی اے لائناں دے وچ۔ ہاں، بلے لمبڑ نے بہہ جا، بہہ جا کراتی پرالی کھلار۔ محنت کریے بھراوا، فیر انج ای ہوندا۔ مشین نالوں ودھ کے کھلاری اے۔ مشین دی ویکھ لا، مشین دی ویکھ لا کھلاری ہوئی تے میری ہتھ دی کھلاری ویکھ۔ واقعی، واقعی۔ جے لائن چ کوئی فرق آ تاں وی گل کر، جے پتلی نئیں کھلاری تاں وی گل کر۔ پھنڈ لا یار، پھنڈ لا، مکا لا کچو۔ کنے دناں چ مکا دیں گا؟ ایہہ جی 2 دن ہو گئے نیں تے 2 دن ای ہور لگنے نیں بس۔ 2 دن ہو گئے نیں جی، ایہہ پھنڈدا پیا تے کہندا 2 کو دن ہور لگنے نیں۔ صفائی دا خاص خیال رکھیا کر یار، پچھلی واری واہوا کم خراب سی۔ ہن کلا بندہ، وڈھنی وی آپ اے، ڈھونی وی، پھنڈنی وی، تینوں پتہ ای اے۔ اوہ تے ٹھیک آ، پر فیر وی تھوڑا خیال رکھیا کرو۔ لو جی، اپنا جیہڑا کم جیہڑا جاری اے تے ٹائم ہن واہوا ای ہو گیا، کیونکہ بندہ ساڈا گیا سی روٹی شوٹی کھان، روٹی کھا آیا تے آپاں جیہڑا نا ہن آپاں جاواں گے گھر تے روٹی پانی کھاواں گے، کیونکہ ٹائم ہو گیا واہوا۔ تے ایہہ سی اپنا اج دا ولاگ۔ امید کراں تہانوں ساڈا ولاگ پسند آیا ہوئے گا تے چینل نوں سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر لازمی کریا کرو، سپورٹ کرو، تہاڈی سپورٹ دی ضرورت اے۔ انشاءاللہ اگلے ولاگ چ ملاقات ہوئے گی۔ رب راکھا، ہسدے رہو تے وسدے رہو۔